السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے بے شمار لا تعداد انگنت درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین امام اعظم قائد اعظم رہبر اعظم مرشد اعظم شمس الضحیٰ بدر دجا لیلا ورا خانہ قاب قوسین او ادنا ساری کائنات دے سردار میرے اور تساں دے دلاں دی بہار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے ساتھیو تساں احباب دے سامنے قرآن کریم دی ایک سب تو چھوٹی سورت تلاوت کی تھی جس سے اندر
اللہ ذوالجلال والاکرام نے پاک پیغمبر علیہ السلام دی عظمت مقام نو بیان فرمایا۔ پاک پیغمبر علیہ السلام دے رتبے عالی شان نو بیان فرمایا۔ سورت سب تو چھوٹی ہے اور معنی مفہوم دے لحاظ نال سب تو بڑی ہے۔ اگر دیکھا جائے آمینہ دے لال علیہ السلام انا آتینا کل کوثر، اللہ اپنے محبوب نو حوض کوثر عطا کرے گا۔ الگ عنوان ہے فصلی لربک وانحر، فصلی لی نماز پڑھو الگ عنوان ہے، وانحر قربانی کرو الگ عنوان ہے۔ ان شانیک هو الابتر، اے پیغمبر تیرا دشمن نیز تو نابود ہے، تباہ و برباد ہے، جڑ تو کٹیا ہوئی ہے، الگ عنوان ہے۔ سورت بہت چھوٹی رہی لیکن معنی مفہوم دے لحاظ نال بہت بڑی ہے۔ اور آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ الرحمن میں سب تو جڑی پہلی آیت ہے انا آتینا کل کوثر، اللہ اپنے پیغمبر نو حوض کوثر عطا کرے گا، اس دی تفسیر بیان کراں گا کہ اس سے زمن دے اندر حوض کوثر دے حقدار کیڑے کیڑے لوگ نے، کنہ کنہ نو حوض کوثر ملے گا، تے کیڑے لوگ نے جڑے حوض کوثر تو ہی محروم ہو جان گے۔ اللہ اپنے پیغمبر دے حوض دے قریب نہیں آن دے گا۔ بعض ایسے بدبخت ہون گے اور بعض ایسے خوش نصیب ہون گے، اللہ ذوالجلال والاکرام انہاں نو اپنے پیغمبر دے ہتھوں حوض کوثر عطا کرے گا۔ پاک پیغمبر نے فرمایا بعض لوگ ایسے ہون گے آن گے میں پیالیاں نال پانی پیاواں گا، آقا فرماندے نے بعض ایسے لوگ آن گے میں پیالہ رکھ دیاں گا، اپنے بک بھر بھر کے پانی پیاواں گا، اپنے ہتھاں نال میرے پیغمبر پانی پھیلان گے صلی اللہ علیہ وسلم۔ یارو تصورات دی دنیا دے اندر جا کے دیکھو، 50,000 سال دا دن ہوئے اور سورج سوا نیزے دے ہوئے، زمین تانبے دی ہوئے اور انسان جیسا مکئی پوجھ رہی ہے اس طرح تڑپ رہا ہوئے، پانی دی شدت حدت ہوئے انسان تے ہونٹ خشک ہوئے ہون، ادو اونوں پانی مل جائے کتنی خوش بختی دی بات ہے۔ آمینہ دے لال علیہ السلام کل قیامت دا دن ہوئے گا، اپنے پروانیاں نو حوض کوثر عطا فرمان گے۔ حوض کوثر تو میرے پیغمبر علیہ السلام اپنے امتیاں نو پانی پھیلان گے۔ یارو دنیا کائنات ہے، سورج 500 سال دی مسافت 9 کروڑ میل تے کھڑا ہے، لیکن پھر بھی ایسا گرمی ہوئے نا سفر کرنا ہوئے تے اپنے نال پانی دا انتظام کرنے آ، بوتل رکھ لینے آ، یار راستے دے اندر مینوں گرمی لگے گی، پیاس لگے گی، پانی نہ ملے تے کی بنے گا؟ یارو اس دن دا بھی سوچو، کل قیامت دا دن ہوئے گا جدو گرمی اتنی زیادہ ہوئے گی، زمین مٹی دی نہیں تانبے دی بن چکی ہوئے گی، تے ادو پانی نہ ملے تے ادو کی ہوئے گا؟ اس وقت دے پانی دی فکر کرو، اللہ کولو دعا کرو اللہ سانو سارے حوض کوثر دا جام نصیب فرمائے، حوض کوثر دا پانی پلا دے، اللہ سانو اونا دے اندر شامل کر لے جنہاں نو کل قیامت دے دن
آمینہ دے لال نے حوض سے پانی پیانا صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر کولو حوض کوثر دے حقدار کیڑے کیڑے وہ لوگ نے جڑے آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر دے ہتھوں حوض کوثر پین گے۔ آؤ میں انہاں خوش نصیباں دا ذکر کرا، انہاں دا تذکرہ کرا۔ اللہ دے قرآن دے الفاظ سے غور فرمانا، پاک پیغمبر علیہ السلام دے آقا دے فرامین تے غور فرمانا، کیڑے کیڑے لوگ نے جڑے آمینہ دے لال دے ہتھوں حوض کوثر دا پانی پین گے۔ او اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہے ہیں، میرے دے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام تے اللہ نے قرآن نازل فرمایا ہے، اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ آمینہ دے لال علیہ السلام اپنے پروانے آنو آقا علیہ السلام اپنے دیوانے آنو حوض کوثر دا پانی پلان گے۔ آمینہ دے لال تے قرآن نازل ہویا، اللہ ذوالجلال والاکرام نے سب تو چھوٹی صورت نازل فرمائی ہے۔ صحیح مسلم دے اندر روایت ہے، حضرت انس بن مالک نے رضی اللہ تعالی عنہ فرماندے نے صحابہ دے اندر آمینہ دے لال علیہ السلام صحابہ دے اندر موجود نے، اچانک بیٹھے ہیں پاک پیغمبر علیہ السلام آقا نو اونگ جئی آ گئی ہے، آقا نو نیند جئی آ گئی ہے، آقا نے اپنا سر مبارک نیچے جھکا لیا، پھر تھوڑی دیر تو بعد آمینہ دے لال علیہ السلام نے اپنا سر مبارک اٹھایا، آقا نے تبسم فرمایا، آقا مسکرانا شروع ہو گئے۔ صحابہ کرام نے پوچھا، اللہ دے پیغمبر کیوں مسکرا رہے جی؟ آمینہ دے لال علیہ السلام آقا فرماندے نے صحابیو، اللہ نے آج سب تو چھوٹی صورت نازل فرمائی ہے صلی اللہ علیہ وسلم۔ آمینہ دے لال فرماندے نے صحابیو، اس سے اندر حوض دا ذکر ہے، میرے حوض دا تذکر ہے۔ صحابہ فرماندے نے اللہ دے پیغمبر حوض تو مراد کی ہے؟ اللہ دے پیغمبر فرماندے نے اللہ کل قیامت دا دن ہوئے گا، میں نو حوض کوثر عطا کرے گا، حوض عطا کرے گا، یعنی کہ پانی والی نہر عطا کرے گا۔ کڈی کو لمبی چوڑی ہوئے گی، کڈی کو حوض کوثر ہوئے گی۔ آمینہ دے لال فرماندے نے اللہ کلیاں مینوں ہی نہیں حوض کوثر عطا کرے گا، تمام انبیاء نو ہر نبی نو اللہ حوض عطا کرن گے، ہر نبی اپنی اپنی امت نو پہچانن گے، اپنے حوض و پانی پھیلان گے۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے نبی اپنی امتاں تے کثیر ہون دی وجہ تو فخر کرن گے، میری امت زیادہ ہے، کوئی کہے گا میری امت زیادہ ہے۔ آمینہ دے لال فرماندے نے صحابیوں، سب تو زیادہ فخر میں کراں گا، کیوں میری امت سب تو زیادہ ہوئے گی صلی اللہ علیہ وسلم۔ حوض کوثر کی ڈاکوئے آمینہ دے لال کولوں صحابہ نے دریافت کیتا، اللہ دے پیغمبر حوض کوثر کنا کوئے؟ آمینہ دے لال فرماندے نے
حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ فرماندے نے عربی نسل دا گھوڑا ہویا ایک ماہ تک دوڑدا چلا جائے پھر بھی حوض کوثر دی چوڑائی نو پہنچ سکے گا اتنا لمبا چوڑا حوض کوثر ہوئے گا آمینہ دلال علیہ السلام فرماندے نے حوض کوثر دے کنارے آتے نے میرے نال ابو بکر عمر ہون گے رضی اللہ تعالی عنہ حالتا کی روایات دے اندر موجود ہیں آمینہ دلال فرماندے نے صحابیوں میرے نال خلفائے اربع ہون گے ابو بکر بھی موجود ہون گے عمر بھی موجود ہون گے عثمان بھی موجود ہون گے علی رضی اللہ تعالی عنہ حیدر قرار علی بھی موجود ہون گے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے صحابیوں لوگ میرے کول آن گے حوض کوثر تے پہنچن گے میں اپنے پروانے انو پانی پلاواں گا یارو سوچن والی بات ہے جس حوض کوثر دے اتے ابو بکر و عمر موجود ہون گے ابو بکر و عمر دو جڑا نام مننے والا ابو بکر و عمر دی تکفیر کرنے والا حوض کوثر تے کیویں آئے گا حوض کوثر تو محروم ہو جائے گا آمینہ دلال علیہ السلام آقا دے پروانیاں دا سامنا نہیں کر سکے گا رضی اللہ تعالی عنہ سب تو پہلا کنوں پانی پلایا جائے گا آمینہ دلال علیہ السلام صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام نے فرمایا صحابیوں جڑا بندہ ایک وری حوض کوثر تو پانی پی لے گا 50,000 سال دا دن انہوں کدی پیاس نہیں لگے گی ایک وری میرے حوض سے فرمایا ایڈا کمال دا پانی ہوئے گا فرمایا دودھ نالو سفید ہوئے گا شہد نالو مٹھا ہوئے گا تے برف نالو ٹھنڈا ہوئے گا امبر کستوری دیاں خوشبوواں آ رہی ہونگیاں فرمایا بندہ ایک وری پانی پی لے گا 50,000 سال دا طویل عرصہ اس بندے نو دوبارہ پیاس نہیں لگے گی جڑا حوض کوثر تو پانی پی لے گا آمینہ دلال علیہ السلام صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نو اللہ حوض کوثر عطا کرن گے آمینہ دلال ہوتے اپنے امتیاں دا انتظار کر رہے ہوں گے میرے امتی آن میں اپنے امتیاں نو پانی پلاواں کیوں میرے تے ایمان لے کے آئے میرے تے جانا نشاور کیتیاں اپنا تن من دھن قربان کیتا میرے پیغمبر علیہ السلام یارو جدو اپنے پیغمبر تو اسی جانا قربان کرنے واسطے تیار ہاں آمینہ دلال نو دیکھیا نہیں پھر بھی اپنا تن من دھن قربان کرنے واسطے تیار ہاں تے جدو اپنے پیغمبر نو اپنی اکھی ویکھ لواں گے قسم کنہ کو مزہ آئے گا آمینہ دلال دے ہتھوں حوض کوثر پیواں گے کنہ کو سکون مل جائے گا اس واسطے اسی سارے نے انشاءاللہ الرحمن آمینہ دلال دے ہتھوں حوض کوثر پینا ہی پینا ہے انشاءاللہ الرحمن آؤ سب تو پہلا حوض کوثر تے کیڑے کیڑے لوگ جان گے کیڑے بندے جڑے آمینہ دلال دے کول حوض کوثر تے پہنچن گے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام کولو آقا کولو سوال کیتا گیا اللہ دے پیغمبر سب تو پہلا حوض کوثر تے کون آن گے آمینہ دلال علیہ السلام فرماندے نے میرے مہاجرین صحابہ کرام جنہاں نے مکیوں ہجرت کر کے مدینے پہنچے نے میرے کہن تے ہجرت کیتی ہے سب تو پہلا حوض کوثر تے آن گئے اللہ دا قرآن بھی یہی کہہ رہے ہیں السابقون الاولون من المہاجرین والانصار رضی اللہ عنہم
ورضوا عنہ۔ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے سب تو پہلا حوض کوثر تے میرے مہاجرین صحابہ کرام آن گئے رضوان اللہ علیہم اجمعین، حوض کوثر تے میرے کول آن گئے۔ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے میں اپنے صحابہ نو پانی پلاواں گا، پیالے رکھ رکھ کے پلاواں گا، اپنے ہتھاں نال پلاواں گا۔ آمنہ دے لال علیہ السلام نے آکھیا انہاں تو بعد جڑے حوض کوثر تے آن گئے پھر انصار آ جان گے رضوان اللہ علیہم اجمعین۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا مہاجرین پانی پی لیں گے، میرے مہاجرین تو بعد انصار صحابہ کرام آن گے رضی اللہ تعالی عنہ۔ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے میں اپنے انصاریاں نو پانی پلاواں گا۔ نمبر قرآن نے بھی انجی ذکر کیتا ہے السابقون الاولون من المہاجرین والانصار۔ قرآن نے بھی پہلا مہاجرین دا ذکر کیتا ہے بعد دے اندر انصار دا ذکر کیتا ہے۔ آمنہ دے لال علیہ السلام ایک دفعہ نا پاک پیغمبر آمنہ دے لال علیہ السلام غزوہ حنین دے اندر موجود نے، مال غنیمت جمع ہویا۔ آمنہ دے لال نے انصار صحابہ کرام نو کچھ نہیں دیتا، مہاجرین نو مال دے دیتا، جڑے نمے نمے مسلمان ہوئے نے آقا نے مال غنیمت انہاں نو دے چھڑیا، مہاجرین صلی رضوان اللہ علیہم اجمعین نو دے چھڑیا۔ انصار صحابہ کرام نے رضوان اللہ علیہم اجمعین گلاں کرنیاں شروع کر دیتیاں۔ ہاں پاک پیغمبر نے سانو پوچھیا بھی نہیں، سانو تکیا بھی نہیں۔ آمنہ دے لال نے نمے نمے مسلماناں نو مال دے چھڑیا، آقا دے نال رل کے جنگا کرنے والے اسی ہیں، آمنہ دے نال کھڑے ہو کے قتال کرنے والے اسی ہیں۔ آمنہ دے لال نے مال غنیمت مہاجرین دے اندر تقسیم کر دیتا، گلاں ہوندیاں گلاں نکل دیاں۔ آمنہ دے لال علیہ السلام تک بھی پہنچ گئیاں۔ آقا نے انصار صحابہ کرام نو بلایا، آقا فرماندے نے صحابیو یار تسی انج دیاں گلاں کیتیاں، آقا جی ہوئیاں ضرور نے۔ آقا فرماندے نے صحابیو یار تانوں پتہ ہے میری وجہ تو اللہ نے تانوں رائے راستے لے کے آندا ہے، میری وجہ تو اللہ نے تانوں غنی کر دیتا، تسی مفلس لوگ سو، اگر احسان جتلانا چاہتے جے آج جی احسان جتلا دے۔ آقا فرماندے نے صحابیو یار کیویں دیاں گلاں کرن ڈے جے، انہاں نو مال غنیمت دیتا کی ہویا، میں آمنہ دا لال تواڈے نو اپنے آپ نو وقف کر داواں، میں محمد تسی لے جاؤ صلی اللہ علیہ وسلم، لوگ پیڑ بکریاں گاواں لے کے جاؤ گے، تسی آمنہ دا لال لے کے جاؤ گے صلی اللہ علیہ وسلم۔ صحابہ کرام دیاں اکھاں دے اندروں آنسو جاری نے، اللہ دے پیغمبر سانو دنیا دی سب تو بڑی دولت مل گئی ہے، اللہ دے پیغمبر سانو اور کچھ نہیں چاہیے، سانو آمنہ دا لال چاہیے صلی اللہ علیہ وسلم۔ مولانا بڑی پیاری ترجمانی کیتی ہے، اور سو وار اسی غاں راضی پاک رسول ربانا، ساڈی ونڈ محمد آیا سرور دواں جہانا، لوگ گرانوں لے کر جاواں پیڑ بکریاں گائیں، اسے گرانوں لے کر جائیے حوض کوثر دا سائیں،
لوگاں دی دولت مکدیاں آخر نو مک جاوے ساڈی دولت پاک محمد اللہ نال ملاوے صلی اللہ علیہ وسلم۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے انصار صحابیوں یار پریشان نہ ہوو، کی ہویا بکریاں گاواں اونٹ مال غنیمت دے اندر لے گئے، روپیہ پیسہ لے گئے۔ آقا فرماندے نے انصاریوں یار تسی میرے تے بڑیاں قربانیاں دتیاں، مکے والے میری تکذیب کرن ڈے سی، تساں میری تصدیق کرن ڈے سون، مکے والیاں نے میرے تے ظلم و ستم کیتے، تساں مینوں کول جگہ دیتے، مکے والیاں نے مینوں اپنے علاقے جو نکالیا، تساں مینوں جگہ دیتے۔ آقا فرماندے نے صحابیوں یار تسی جدر نو بھی ٹر پو گے میں محمد تہاڈے نال صلی اللہ علیہ وسلم۔ پاک پیغمبر علیہ السلام آقا فرماندے نے صحابیوں یار کل قیامت دا دن ہوئے گا، تساں حوض کوثر تے آؤ گے، میں محمد تانوں رج رج کے پانی پلا دیاں گا صلی اللہ علیہ وسلم۔ سب تو پہلا حوض کوثر تے آمینہ دے لال دے مہاجر صحابہ کرام جان گے، بعد دے اندر انصار جان گے۔ بعد پیغمبر علیہ السلام اپنے صحابہ نو آمینہ دے لال علیہ السلام رج رج کے پانی پلان گے صلی اللہ علیہ وسلم۔ اچھا تسی ہن کہو گے او اے تے عظمتاں مقام بیان صحابہ دے نے، اوے انہاں نوں تے لبنا ہی لبنا، ساڈے واسطے کی؟ آؤ تواڈے واسطے بھی بیان کریے، تانوں کیویں حوض کوثر ملے گا؟ آمینہ دے لال علیہ السلام حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت ابو ہریرہ دونوں ہی حدیث سے راوی نے، صحیح حدیث ہے، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام ایک رات اٹھ کے بقی قبرستان دے اندر گئے نے، آقا دعاواں کر رہے نے، آقا صحابہ نو کہہ رہے نے، قبر والے نو آقا فرماندے نے صحابیوں ان قریب اساں تواڈے نال ملنے والے ہیں، یعنی کہ دنیا چھوڑ کے آنے والے ہیں، تواڈے نال ملاقات ہو جان گیاں۔ آمینہ دے لال علیہ السلام آقا فرماندے نے صحابیوں کاش کہ میرے بھائیاں دے نال بھی میری ملاقات ہو جائے، میری بڑی خواہش ہے میرے بھراواں نال ملاقات۔ صحابہ فرماندے نے اللہ دے پیغمبر تواڈے بھرا سی نہیں، تواڈے تے جانا نشاور کرنا۔ آقا فرماندے نے صحابیو او تسی میرے صحابی جے جیڑے تواڈے تو بعد آن گے، جنہاں نے مینوں ویکھیا نہیں ہوئے گا، بغیر ویکھو میرے تے ایمان لے آن گے، او میرے بھائی ہون گے صلی اللہ علیہ وسلم۔ آقا فرمان گے او بڑے افضل ترین لوگ ہون گے، بن ویکھے ایمان لے آن گے، جانا نشاور کرنے واسطے قربان ہو جان گے۔ آقا فرماندے نے او میرے بھائی نے۔ آمینہ دے لال فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، او میرے حوض تے آن گے، میں انہاں نوں پانی پلاواں گا۔ صحابی کہندے اللہ دے پیغمبر چلو سانوں تے ویکھیا، اسی تواڈے سامنے تسی پہچان لو گے، اے میرا فلاں صحابی فلاں، انہاں نوں کیویں پہچانو گے؟ آقا فرماندے نے صحابیو او گھوڑے کالے کلیان گھوڑے کھڑے ہون بابا سارے، انہاں وچ کو ایسے 5 7 10 گھوڑے کھڑے ہون جنہاں دے منہ تے جنہاں دے ہاتھ پیر چٹے ہون، بندہ پہچان نہیں لے گا؟ اللہ دے پیغمبر ضرور پہچان لے گا۔ آقا فرماندے نے صحابیو بعد دے اندر میرے امتی جڑے آن گے، انہاں دے وضو والے اعضاء سورج دی طرح روشن ہون گے، میں اتھوں ویکھ کے پہچان لگا میرے امتی آ رہے ہیں، میں انہاں نوں پانی پلاواں گا صلی اللہ علیہ وسلم۔ اچھا اتنے ایک گل ہے یار، وضو والے اعضاء تاں ہی روشن ہون گے اسی نمازاں پڑھیاں ہون گیاں، جے اسی نمازاں ہی نہیں پڑھیاں ہون گیاں دسو ساڈے وضو والے اعضاء چمک رہے ہون گے؟ نہیں جے چمکنے۔
3 ਪੜ੍ਹੀਆਂ ਹੋਈਆਂ 2 ਛੱਡੀਆਂ ਹੋਈਆਂ ਤਾਂ ਵੀ ਨਹੀਂ ਚਮਕਣੇ। ਅਸੀਂ ਕਹਿਣਾ ਲੈ ਅਸੀਂ 1 2 3 ਦੇ ਐਡੇ ਵੀ ਨਹੀਂ ਅਸੀਂ ਰਹਿ ਗੁਜ਼ਰੇ, 1 2 ਤੇ ਪੜ੍ਹ ਹੀ ਲੈਂਦੇ ਹਾਂ। ਉਹ 1 2 ਦਾ ਫਾਇਦਾ ਕੋਈ ਨਹੀਂ, 5 ਪੂਰੀਆਂ ਪੜ੍ਹਨੀਆਂ ਪੈਣੀਆਂ ਨੇ। ਯਾਰੋ ਜਦੋਂ ਕੱਲ ਕਿਆਮਤ ਦਾ ਦਿਨ ਹੋਏਗਾ, ਆਂਦੇ ਹੋਵੋਗੇ ਤੁਸੀਂ, ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਪਹਿਚਾਨਣ ਤੋਂ ਹੀ ਇਨਕਾਰ ਕਰ ਦੇਣਗੇ, ਕਹਿਣਗੇ ਅੱਲਾ ਮੈਂ ਤੇ ਨਹੀਂ ਪਹਿਚਾਨਦਾ, ਮੇਰੇ ਉਮਤ ਹੀ ਨਹੀਂ। ਉਹ ਤੁਹਾਡੀ ਨਿਸ਼ਾਨੀ ਉੱਥੇ ਕਿਆਮਤ ਨੂੰ ਇਹ ਹੀ ਹੋਣੀ ਹੈ। ਉਮਤ ਮੁਹੰਮਦੀਆ ਨੂੰ ਪਾਣੀ ਤਾਂ ਹੀ ਮਿਲੇਗਾ, ਵਜ਼ੂ ਵਾਲੇ एजाज ਚਮਕ ਰਹੇ ਹੋਣਗੇ, ਰਸੂਲullah ਪਹਿਚਾਨ ਕੇ ਪਾਣੀ ਪਿਲਾਣਗੇ। ਤੇ ਜੇ ਸਾਡੇ एजाज ਹੀ ਨਾ ਚਮਕਦੇ ਹੋਏ ਤੇ ਫਿਰ ਅਸੀਂ ਯਾਰੋ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹਿਆ ਕਰੋ, ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹਿਆ ਕਰੋ, 5 ਵਕਤ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਿਆ। ਅੱਛਾ ਵੇਖਿਆ ਨਹੀਂ ਕਦੀ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ ਮਹੱਲਾ ਮਸੀਤਾਂ ਵਿਹਲੀਆਂ, ਕਿੰਨੇ ਕੁ ਨਮਾਜ਼ ਸਾਡੀਆਂ ਮਸੀਤਾਂ 'ਚ। مسجد کے اندر اذان ہو جاتی، جماعت دا ٹائم ماشاءاللہ پورا محلہ ہی مسلمانوں دا، پورا پنڈ ہی مسلمانوں دا، تے نمازی کنے آندے 2 تو 3۔ ایتھے رکھو قیامت نو پھڑے جانا جے، اللہ دی قسم قیامت نو پھڑے جانا جے، گل یاد رکھنا۔ رب نے کہنا تواڈے محلے تواڈے کول مسیت، پھر بھی نہیں مسیتے، اسی بھجے پھرنے کالے کماں کاراں۔ او مولوی صاحب تانوں پتہ ہے او میں تے سارا دن نا او کام میری فلان دکان ہے، او فلانی جگہ تے زمین ہے، او جائز باز مینوں تانوں پتہ ویل ہی نہیں ملدا، مہمان آئے ہوندے نے۔ او یارو روزی دا مالک کیڑا ہے؟ اللہ ہے روزی دا مالک۔ او یارو توکل کریا کرو، کدی ویکھیا کسی جانوراں نے بھی دکاناں پائیاں ہون؟ او جانوراں نے بھیڑ بکریاں، او یار جانور جڑے دوسرے نے خنزیر وغیرہ کتے باہر لگے پھردے نے، او جنگلی جانور، انہوں نے کدے سرکاری ملازم ایم پی ایم این اے لگے ہون، رب روزی دے رہا نا۔ سب تو زیادہ اللہ دی حمد و ثنا کرنے والی یہی مخلوق ہے، تے جنہوں اللہ نے 5 قسمہ چوک کے آکھیا میں انسان نو سونا افضل ترین بنایا، سب تو نہ شکرہ تے سب تو اللہ تو دور ہے ہی ہے۔ اس واسطے یارو 5 وقت دی نماز پڑھیا کرو، 5 وقت دی نماز۔ میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاۃ، مسلمان تے کافر دے درمیان فرق کرنے والی چیز نماز ہے، نماز نماز نماز، نمازاں پڑھ لو، 5 وقت دیاں نمازاں پڑھ لو، 5 ویلے رب دی نماز پڑھ بندیا، شیطان آکھے لگ کے نہ جاویں چولی ٹنگیا، 5 ویلے رب دی نماز پڑھ بندیا۔ نمازیاں نے پانی جا کے حوض تو جے پیونا، جنت دیاں باغاں وچ موج نال جیونا، تم بھی پڑھ لے نماز جا محمدی چرنگیا، 5 ویلے رب دی نماز پڑھ بندیا۔ دوسرا شعر بولیا کہندا ہے جے تے دل وچ تانگاں لگیاں ہی جنت وڑن دیاں، تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں، نماز والا عمل تے بڑا ہی پیارا ہے، جے نہ پڑھیے نماز تے نہیں گزارا ہے، چھڑ دے عادتاں رب دے حکم اگے اڑن دیاں، تو چھڑ دے عادتاں بے نمازی ہو کے مرن دیاں، او بڑیاں چنگیاں آن گیاں کڑیاں تیرے اتے مرن دیاں، تو پالے عادتاں 5 نمازاں پڑھن دیاں۔ میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام حضرت کعب بن عجرہ رضی اللہ تعالی عنہ، کعب بن عجرہ بیان کر دینے اسا 9 صحابہ کرام بیٹھے ہیں، آمینہ دلال تشریف لے کے آئے صلی اللہ علیہ وسلم، پاک پیغمبر علیہ
अलैहिस्सलाम फरमाते ने सहाबियों अल्लाह मेरे बाद लोगों को हुक्मरानी अता करेगा, लोगों को हुक्मरान बनाएगा। लोग लोगों ते जुल्म करनगे, हुक्मरान जुल्म करनगे, हुक्मरान ज़मीन ते फसाद करनगे। बाज़ लोग उन्हां दा साथ देंगे जेड़े लोग उन्हां दे झूठ नूं भी सच बनाणगे। आमिना दे लाल फरमांदे ने ऐसे बंदियां दा मेरे नाल कोई ताल्लुक नहीं। फरमाया बाज़ लोग ऐसे होंगे, हुक्मरानी आएगी मेरे बाद। जामिया तिरमिज़ी दे अंदर हदीस सही है। आमिना दे लाल फरमांदे ने बाज़ लोग हुक्मरान होंगे और थल्ले उन्हां दे सैड़ कुट्टण वाले होंगे। वो हुक्मरान झूठ बोलणगे, उनके जिहड़े चेले चमटे होंगे वो कहेंगे नहीं वज़ीर आज़म साहब ने सच कहा। आमिना दे लाल फरमांदे ने ऐसा बंदा मेरे हौज दे करीब नहीं आ सकेगा सल्लल्लाहु अलैहि वसल्लम। ते अज माशाअल्लाह कोई हुक्मरान साहब माशाअल्लाह बयान दे जान ना, झूठ छड्डण जिड्डी वड्डी गप छड़ जान, किसी ने पुछ माशाअल्लाह जी सियासी बयान दिता है, अच्छा झूठ सियासी बयान हो जाता है। और यारो आमिना दे लाल ने फरमाया झूठ मजाक च बोलीए, झूठ झूठ लिखा जाता है। लानतुल्लाहि अलल काज़िबीन, झूठे बंदियां ते अल्लाह दी लानत है जेड़ा बंदा झूठ बोले। फरमाया जेड़े लोग जालिम सफाक हुक्मराना दी सैड़ मारनगे उन्हां दा साथ देंगे। फरमाया ऐसे लोगों का मेरे नाल ताल्लुक नहीं, ऐसे लोग कल क़यामत का दिन होएगा हौज़े कौसर तो महरूम हो जाएंगे। यारो हुक्मराना पीछे लग के अपनी आखरत बर्बाद ना करो, कम अज़ कम अपनी आखरत बचाओ, अपनी आखरत का फिक्र कर लो। ओए इत्थे बड़िया बड़िया कल क़यामत के दिन फसे होना, देखना जे बड़िया बड़िया अपनी आखरत का फिक्र कर लो। होर केड़े केड़े लोग जेड़े आमिना दे लाल ने फरमाया हौज़े कौसर ते आनगे दूर कर दिते जाएंगे। सही मुस्लिम दे अंदर हदीस मौजूद है, मेरे ते तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा सहाबी हज़रत अबू सईद खुदरी ने रज़ी अल्लाह तआला अन्हु आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कल क़यामत का दिन होएगा, लोग मेरी हौज़ की तरफ आ रहे होंगे, चलदियाँ रास्ते के अंदर आ रहे होंगे, वज़ू वाले अज़ाब भी रोशन ने, वज़ू वाले अज़ाब भी चमकन डैने, नमाजी परहेजी आदमी ने। आमिना दे लाल फरमांदे ने मेरे करीब आन गए, अचानक उन्हां दे ते मेरे दरमियान दीवार हायल हो जाएगी। आका फरमाते ने मैं कहूँगा अल्लाह जी मेरे उम्मती वुज़ू वाले अज़ाब चमकन है। अल्लाह फरमान के पैगंबर तेनू नहीं पता, इन्हां तेरे तो बाद जान दे अंदर दीन दे अंदर बड़ियां बिदतां पैदा की, दीन दे अंदर इजाफे कीते। और यारो दीन दे नाम ते की नहीं हो रहा, दीन दे नाम ते की है। 12 रबीउल अव्वल गुजरिया, लै मुल्तान शहर दे अंदर हूर निकली, मुल्तान शहर दे अंदर 12 रबीउल अव्वल नूं दीन दे नाम ते रसूलुल्लाह दी आमद हूर आई है, रसूलुल्लाह दी आमद ते रसूलुल्लाह दा इस्तकबाल करन ते लड़की नूं निकालिया गया, नंगे सिर चौकां च फिराया गया। ये दीन है मैनू दसो। और लाहौर शहर दे अंदर एक लड़के नूं काला जिहा जुब्बा पवा के पत्थर मारे गए, शैतान आ गया। दसो दीन दे नाम ते की नहीं हो रहा, केड़ियां केड़ियां बिदतां नहीं हो रही। फरमाया कल क़यामत का दिन होएगा, दीन दे अंदर इजाफे करने वाले फरमाया आन के मेरे हौज़ के करीब रोक ले जाएंगे। अल्लाह फरमान के पैगंबर तेरे जान तो बाद इन्हां दीन दे अंदर बड़े इजाफे कीते, नवियां नवियां। फिर की होया जी, कुरान ही पढ़िया जाता है। ओए रसूलुल्लाह तो जिहड़ी शायद साबित नहीं, वो चाहे जिड्डी वड्डी मर्जी नेकी होए, अल्लाह दी कसम वो नेकी नहीं गुमराही जे। आमिना दे लाल तो जिहड़ी चीज़ साबित नहीं, इस वास्ते मेरे पैगंबर ते दीन जड़ा छड़ के गया आमिना दे लाल ओहो ही दीन है। ओदे अंदर इजाफा करोगे कमी करोगे, कल क़यामत दा दिन होएगा हौज़े कौसर तो महरूम हो जाओगे। आमिना दे लाल फरमांदे ने करीब आनगे मैं पहचान लाँगा, अल्लाह मेरे उम्मती आन दिते जान। अल्लाह फरमान के दीन च घाटे वादे कीते, इजाफे करते रहे, नवियां नवियां बिदतां ईजाद कीतियां। आका फरमांदे ने मैं कहांगा सोहकन सोहकन फिन्नार, दूर कर दियो, दफा कर दियो, इन्हों जहन्नम दे अंदर दाखिल कर दियो।
فرمایا ایسے لوگوں کو پکڑ کے جہنم دے اندر داخل کر دیتا جائے گا۔ اس واسطے حوض کوثر تو محروم ہو جانا۔ حوض کوثر پین والے وہی لوگ نے جڑے آمینہ دے لال علیہ السلام دی اطاعت کرن گے، فرما برداری جے میں پیغمبر نے آکھیا اونج ہی کرن گے، آمینہ دے لال دے ہتھوں حوض کوثر پا لین گے، ورنہ حوض کوثر تو محروم ہو جان گے۔ کل قیامت دا دن ہوئے گا، 50,000 سال دا دن ہوئے گا، زمین تانبے دی ہوئے گی، اللہ دی قسم ہونٹ خشک ہوئے ہون گے، لوگ اینج زمین تے پے ہون گے جویں مکئی دے دانے پوجن ڈے اینج ابھرن ڈے ہون گے۔ یارو کنی پیاس لگی ہوئے گی، پانی دی کنی شدت ہوئے گی، پانی طلب کر رہے ہون گے، لیکن ادو پانی نہ ملیا تو دسو کی بنے گا؟ آخرت دی فکر کر لو، اپنے آپ انج دا بنا لو کہ کل قیامت دا دن ہوئے، آمینہ دے لال دے ہتھوں حوض کوثر مل جائے۔ آمینہ دے لال نے فرمایا باز آن گے، پیالے رکھ دیاں گا، اپنے ہتھاں نال پانی پلاواں گا۔ اللہ کولو دعا ہے اللہ سانو ساریاں نو انہاں لوگاں دے اندر شامل فرما، اسی حوض تے جائیے، آمینہ دے لال پیالہ رکھ دین، فرمان پرے ہو جاؤ میرا امتی آ گیا، اپنے بکاں نال پانی پیاواں گا، اپنے ہتھاں نال پانی پیاواں گا۔ اللہ کولو دعا ہے میں جو کچھ بیان کیتا تساں احباب نے سنیا، اللہ میرے سمیت سانو سارے نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔